الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا جڑا حق نہیں مندا حیدر نو او دین یقین تے نہیں آیا تے عثمان دی شان دا نظریہ شیطان لائن تے نہیں آیا تے جڑا رازوں مردہ منکر ہے او بشر جدین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک ہے تاں پھر سچ زمین تے نہیں آیا اور نبی کے پسینے سے پھول بنتے ہیں نبی کے پسینے سے پھول بنتے ہیں اور انہی کے نقش قدم سے اصول بنتے ہیں
سے اصول بنتے ہیں۔ اور دیکھ زہرا کے بیٹوں کی شان کہ جن کی سواری رسول بنتے ہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی اقدس و اطہر و اعلیٰ اور بالا باست جماعت ایک بہت بڑے عالم دین نے جنہ دے نام تو میرے خیال کوئی بندہ ایسا نہیں جڑا واقف نہ ہوئے۔ جناب محترم مولانا منظور احمد صاحب گجراں والے، وہ فرماندے نے ایک دفعہ مینوں شبیر شاہ حافظ آبادی نے دعوت تے بلایا، کھانے دی دعوت دیتی، میں چلا گیا۔ کہتے ہیں میں جدو اتھے پہنچیا تو مینوں فرمان لگے اٹھی، مولانا اج میں تانوں ایک عاشق رسول دی کتاب بخانی۔ وہ فرماندے نے میں دل میں سوچیا اپنے کسی عالم دی کتاب دکھان گے، اپنے کسی مقرر دی، کسی نعت خان دی، کسی شاعر، کہنے نے وہ اپنی لائبریری اندر گئے اور اتھوں ایک کتاب اٹھا کے لے کے آئے، اور وہ کتاب لے کے آ رہے نے، نالے ہاتھ جی کتاب پکڑیے، نالے کہہ رہے نے مولانا اے کتاب ایک عاشق رسول دی کتاب۔ کہنے نے وہ کتاب لیا کو نہ میرے ہاتھ جی پکڑائی تے میں ویکھی تے وہ کتاب پتہ کہندی سی، وہ کتاب سی ساڈی جماعت دے بہت بڑے شاعر مولانا بابا جی سمسام رحمت اللہ علیہ دی۔ ہن جڑی بابا جی سمسام سن نا، انہاں دا اصل نام بڑے گھٹ بندیاں نوں پتہ ہے۔ بابا جی سمسام ہی مشہور ہے، بابا سمسام، بابا سمسام۔ اصل انہاں دا نام سی علی محمد سمسام۔ کی نام سی؟ بولو خبلا، 2 روزہ جلسہ کرا لیں دے، بول دے ہے کوئی نہیں، تسی چنگے بندے، ہاں بولیا کرو، پمیں 1 روزہ کرا لیا کرو پر بولیا کرو، تسی 2 روزہ کروا کے تھک جاندے جے بول گیا۔ علی محمد سمسام رحمت اللہ علیہ جڑے میرے تو بڑے بھائی نے نا، میرے انہاں دا نام ہے محمد حسین، تے جڑے اس تو بڑے بھائی نے میرے، انہاں دا نام ہے محمد حسن۔ اور ایک جماعت بہت بڑے عالم دین گزرے نے، انہاں دے نام تو ہی میرے خیال تواڈے جو کوئی بندہ ایسا نہیں جڑا واقف نہیں ہوئے گا، مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ۔ تے ہون جڑا میں نام لین لگا، اس نام تو بھی ہر بندہ واقف ہے، حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ۔
علامہ شہید رحمت اللہ علیہ جڑے سن نا انہاں دی والدہ محترمہ دا نام سی نور فاطمہ۔ اے ویکھو میں تانوں کنے نا گنا رہا، اے تانوں میں تاں گنا رہا تاکہ اے بات جڑی ہے سانو بھابیاں نوں تے پتہ ہی ہے، اسی تے کرنے ہی کرنے ہاں۔ اے نام میں تانوں تاں گنا رہا تاکہ جڑے ساڈے دوسرے بھائی نے جڑے اس غلط فہمی وچ مبتلا نے کہ اے جڑے نے اے آل رسول نو نہیں مانتے۔ جی میں اگلے دن ایک گل سنائی، ایک بندہ مینوں کہن لگا، انہیں مینوں کہندا جی میں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ والے جڑے اشعار سن نا، وہ کہندا میرے کول کلپ سی تے ایک بندہ کہندا جی تسی حضرت علی رضی اللہ مانتے ہی کوئی نہیں۔ وہ کہندا جی میں انہوں کڈ کے سنایا، بھائی یار ہمیں تو لگا مان آ ویکھ سن دے صحیح۔ وہ سن کے بڑا خوش ہوا تے کہن لگا اے مولوی تہاڈا نہیں ہے گا، آ جڑا شعر پڑھا تہاڈا مولوی۔ انہیں آئی یار مولوی بھی ساڈا ہے۔ انہیں ہور تقریراں شکرنا سنو کے انہوں مطمئن کیتا، دسیا بھی مولوی ساڈا۔ پھر کہن لگا وہ اتوں پڑھدا اتوں پڑھدا وچوں نہیں پڑھدا۔ بھی گل کرنے کا مطلب ہے بس کسی پاسے سانو جین ہی نہیں پہ دے۔ ایک گل مکائیے دوسری شروع کر دینے، دوسری مکائیے تیسری کر دیں۔ تو بات کرنے کا مطلب صرف یہ ہے کہ یہ ساریاں گلاں میں اس واسطے ذکر کر رہا، اے نام جڑے تانوں گنا رہا یہ صرف اس واسطے گنا رہا تاکہ غلط فہمی نکل جائے، یہ غلط فہمی دور ہو جائے اور یہ محبت دی فضا پیدا ہو جائے کہ اسی الحمدللہ آل رسول نال، اہل بیت نال، حضرت جناب مولا علی نال، جناب علی رضی اللہ تندی آل نال، جناب حضرت حسن نال، حضرت حسین نال اسی محبت کرنے ہاں۔ اسی تے اپنے بچیاں دے نام انہاں دے ناماں تے رکھنے ہاں، ساڈے بڑے بڑے بزرگاں دے نام انہاں دے ناماں تے سی۔ آج بھی ساڑیاں فیملیاں دے اندر انہاں دے بے شمار نام موجود نے۔ شاید ایتھے کئی اہل حدیث ایسے نے کہ جنہاں اپنے بچیاں دے نام جناب حسن دے نام تے رکھے نے، جناب حسین دے نام تے رکھے نے۔ میں کئی مسجداں ثابت کر سکنا ہاں جنہاں مسجداں دے نام نے جامعہ مسجد حسین بن علی رضی اللہ تعالی، جامعہ مسجد حسن بن علی رضی اللہ تعالی، جامعہ مسجد علی رضی اللہ تعالی۔ تو اس سارے نام اور اس ساریاں فرشتاں، اس ساریاں گلاں اس باب دا واضح تے ٹھوس ثبوت نے کہ اسی اہل بیت نال، آل رسول نال، حسنین کریمین نال محبت شروع تو کر دے آئے ہیں، اج بھی کرنے ہیں اور قیامت دیاں کندہ تک کر دے رہاں گے۔ گج کے کہو انشاءاللہ۔ تے کسے نو وکھان واسطے نہیں تے اتو بھی نہیں، کسے نو وکھان واسطے بھی نہیں تے اتو بھی نہیں، وچوں دنوں میں دسو جے اتو کر دے ہوئیے تے آپ دے بچیاں دے نام کا تو رکھیے، اتو کر دے ہوئیے تے ساڑھے بزرگاں دے نام کا تو یہ ہون۔ پتہ لگا ہے وچوں کرنے ہیں، پتہ لگا وچوں کرنے ہیں محبت۔ تو جڑے سانو اتو دا تانا مار دینے اونا بھی جو ویکھو خواہ بھی ابو بکر نام کننا کوئے، ادھر بھی تا نظر مار کے ویکھو بھی عمر نام کننا کوئے۔ میرے محترم بھائیوں دو میں پاسے ویکھنے چاہی دینے، تصویر دی ایک سیڈ نہ ویکھو، دو میں ویکھیا کرو۔ اللہ رب العزت سانو مزید اہل بیت نال محبت کرن دی توفیق عطا فرمائے۔ دوسری بات ایک ضروری مسئلہ وہ ذکر کر کے پھر اگے چلی، کیونکہ چونکہ میں آیت تو پڑھی، اہل بیت دا جدو بھی ذکر آندا ہے، آل رسول دا جدو بھی ذکر آندا ہے، تے او دے وچ سب تو بڑی ایک جڑی خیانت کیتی جاندی ہے باقی یاراں والوں، وہ اے ہے کہ نبی پاک علیہ السلام دی آل اور آپ دے اہل بیت دا ذکر کردیاں آپ دیاں بیویاں دا ذکر ہی نہیں کیتا جاتا۔
بلکہ آپ دیاں بیویاں دے بارے کچھ اور طرح دا ذہن رکھیا جاندہ ہے. جبکہ میرے محترم بھائیوں یہ جڑی ایت ہے جس ایت اندر اہل بیت اطہار دی عظمت ہے، اے جڑی ایت ہے جس اندر حسنین کریمین دی شان ہے، اے ایت جتھوں مسئلہ شروع ہوندہ ہے نا اتھی اللہ تعالیٰ نے نام ہی نبی پاک دیاں بیویاں دا لے. ہجے دو دن پہلا ساڑھے گھر ایک عورت آ گئی کہنے لگی مسئلہ پوچھن قاری صاحب بھی یا میں گوانڈی رہیں دے سن دوسرے تے او کہنے لگے جی ویکھو نا قرآن چاہتے تے نبی پاک علیہ السلام دی آل رسول دی عظمت تے شان میں بالکل میری بہنہ بڑی عظمت تے بڑی شان ہے، لیکن اے تو ادھروں سن کے آئی ہے نا انہاں تینوں دسیا ہے تے ادھروں بھی سن کے لے جا جنہ قرآن دی اس ایت تے تیری انگر رکھا کے آکھیا ہے اے ویخ آل بیت دی عظمت، اے ویخ آل رسول دی عظمت. انہاں نو جا کے ہی قرآن لے جانا ہے تو انہاں نو کہنا ہے اے جڑی ایت مینوں وکھائی ہے نا اے تو تین کہتا پیچھا بھی نظر مار لو، اے تو تین کو کہتا پیچھا بھی چلے جاؤ، پیچھا بھی کوئی گل سمجھ لو، پیچھا کیڑی گل ہے وہ گل میں تمہیں سمجھانا. ذرا توجہ کرنا غور کرنا. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سن سارے خودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے درود محبت نال پیار نال ذوق نال شوق نال ادب نال پڑھنا ہے ساریاں پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے. ہر بندہ جڑا نبی پاک دیاں بیویاں دی عظمت دا قائل نہیں، ہر بندہ جڑا نبی پاک دیاں بیویاں والے بیت اندر شامل نہیں سمجھدا وہ ایتھوں ہی ہے تو پڑھدا جتھوں میں تلاوت کیتی ہے، پچھوں نہیں پڑھدا شروع نہیں پڑھدا، لیکن میں شروع تو پڑھاں گا. اللہ دا قرآن بیان کردا ہے فرمایا یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الأولى وَأَقِمْنَا الصَّلَاةَ وَآتِينَا الزَّكَاةَ وَأَطِعْنَا اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. اللہ رب العزت نے آل رسول دی عظمت دا تذکرہ اہل بیت دی عظمت دا تذکرہ نبی پاک دیاں بیویاں تو شروع کیتا تاکہ اختلاف نہ رہ جائے، تاکہ رولا نہ رہ جائے، تاکہ جھگڑا نہ رہ جائے، تاکہ مسئلہ بالکل واضح ہو جائے. فرمایا یا نساء النبی اے میرے پیغمبر دیو بیویو تو ہاڈا مقام عورتاں دی طرح نہیں، تو ہاڈی عظمت عورتاں دی طرح نہیں. کی مقام نبی پاک دیاں بیویاں دا، دوسرا مقام اللہ دے قرآن دا. فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. فرمایا کائنات دے لوگوں جڑیاں میرے پیغمبر دے عقد اطہر دے اندر آ گئیاں، جڑیاں میرے پیغمبر دے نکاح اندر آ گئیاں، او میریاں تے
تیریاں ماما بن گئیاں نبی پاک دیاں بیویاں نے میریاں تیریاں ماما نے نبی پاک دیاں بیویاں نے میرے تیرے واسطے قابل عزت تے قابل احترام نے او کائنات دے لوگو ویسے تے نبی پاک دیاں ساریاں بیویاں دا مقام بڑا بلند ہے لیکن میرے پیغمبر دی ایک بیوی دی شان بڑی اعلیٰ ایک بیوی دا مقام بڑا اعلیٰ ایک بیوی دی عظمت بڑی اعلیٰ ایک بیوی دا رتبہ بڑا بلند ہے اور وہ بیوی کیڑی بیوی ہے میری تیری ماں ہے مومنہ دی ماں ہے میرے پیغمبر دی بیوی ہے نام سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا اے میرے پیغمبر دی عظمت والی بیوی ہے میں کہا کرنا آج دی میری ماں بہن دے سر تے دوپٹہ کاٹن دا سر تے دوپٹہ پلچھی دا سر تے دوپٹہ سیال کوٹ دی کسے مل دا سر تے دوپٹہ فیصل آباد دی کسے ٹیکسٹائل مل دا لیکن ماں ایشا و ماں ہے جدے سر تے رب نے دوپٹہ بھی پایا ہے تے سورہ نور دا پا چھڑیا ہے اے میرے پیغمبر دی عظمت والی بیوی اللہ اکبر اللہ تے میرا دل کر دے میں محبت دا ترانہ بول جاواں آقا دے پسینے نو آقا دے پسینے نو مائی عائشہ نے صاف کیتا او تائیوں عائشہ دی چادر دا او تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا او تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا اور عرشاں تو مولا نے دتیاں صفائیاں نے کہ میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازلون والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا نساء النبی لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات تیزی وقار پہلا پوائنٹ اہل بیت اندر سب تو پہلے نبی پاک دیاں بیویاں آل رسول اندر اور پھر اس تو بعد میرے پیغمبر دیاں بیٹیاں ساریاں بیٹیاں میرے پیغمبر دیاں اللہ اکبر اللہ سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ سیدہ ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ اور سیدہ
سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہ اور سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ. کون فاطمہ؟ میرے پیغمبر دے جگر دا ٹکڑا فاطمہ. کون فاطمہ؟ حسن و حسین دی ماما فاطمہ. کون فاطمہ؟ علی دے گھر دا قرار فاطمہ. کون فاطمہ؟ جنت دی عورتاں دی سردار فاطمہ. کون فاطمہ؟ حیات دار فاطمہ. کون فاطمہ؟ تہجد گزار فاطمہ. کون فاطمہ؟ شب سجدہ دار فاطمہ. اللہ اکبر. میں تے پڑھیا حدیث پاک اندر میرے پیغمبر سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دا اتنا میرے پیغمبر عزت ادب کریا کر دے. میرے پیغمبر نے جدو ویکھیا کر دے سیدہ فاطمہ بیٹی آ گئی, میرے پیغمبر اٹھ کے اپنی بیٹی دا استقبال کریا کر دے. اور سیرت دی کتاب اندر میں پڑھ گئے جدو سیدہ فاطمہ آیا کر دیاں میرے پیغمبر اپنی بیٹی دا متھا چومیا کر دے تے بیٹی میرے پیغمبر دا ہاتھ چومیا کر دی. بیٹی دا پیار بھی وکھرائے, اگو باپ دا پیار بھی وکھرائے. اللہ مراکی وال والیاں پتہ لگا میرے پیغمبر نے اپنی بیٹی دا متھا چوم کے قیامت تک آن والے امتیاں نو سبق دے دیتا ہے. بیٹیاں زحمت نہیں, بولو بیٹیاں رحمت ہویا کر دیاں نے. بیٹیاں اللہ دی رحمت ہویا کر دیاں نے. میں نے ایک بندے نے گل سنائی, اے پنڈی پٹیاں دے علاقے دے اندر آج بھی ایک علاقہ ایسا ہے کہ جتھے بیٹی پیدا ہوئے نا تے لوگ باقاعدہ اس دے گھر افسوس کرن جاندے نے. وہ بڑا افسوس ہویا تیرے گھر وچ دھی جم پئی, بڑا افسوس ہویا تیرے گھر وچ بیٹی جم پئی. اے کلمہ پیغمبر دا پڑھنا تے بیٹیاں تو نفرت کرنا, کلمہ پیغمبر دا پڑھنا تے بیٹیاں نو برا کہنا. اور پھر دوسری بات ہے کئی تے انج برا کر دینے تے کئی بیٹیاں دا حق کھاتی بیٹھے نے. کئی باپ ایسے نے جنہ اپنیاں بیٹیاں نو حق نہیں دیتا. کئی پرا ایسے نے جنہ اپنیاں بہناں تے حق کھاتے ہوئے نے. اے نہ میرے بھائیو ظلم نہ کریا کرو, زیادتی نہ کریا کرو. میرے پیغمبر علیہ السلام نے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دنل پیار کر کے شفقت کر کے محبت کر کے متھا چم کے دس دیتا ہے. اور میرے امتیوں بیٹیاں نو برا نہ سمجھیا جے, بیٹیاں دے بارے برا ذہن نہ رکھیا جے. اللہ اکبر. اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ. سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ تو بعد سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ. اللہ میں غلط فہمیاں دور کر چکیاں ہوں سیال کوٹ اندر بھی بلکہ پورے پاکستان دے اندر الحمدللہ میں اپنا مسلک اپنا منہج پیش کر چکیاں ہوں اور لوگاں نو دس چکیاں ہوں. اور لوگوں ساڈے وال بھی ویکھو اسی بھی تانوں دسیے کسی کیویں مننے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ. آج یہ دیتے زیادہ گفتگو کرم دی ضرورت نہیں, صرف ایک قدمت شیر پڑھ کے اگے چلا جاواں گا. اللہ اکبر. کون جناب علی رضی اللہ تعالیٰ عنہ کرامتاں وچ شمار ہوندا اے, شرافتاں وچ شمار ہوندا اے. علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندا اے. علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندا اے. اللہ اور توجہ کرنا. زہرا پاکے علی بھی پاکے, حسن بھی پاکے, حسین پاکے. اللہ اللہ اللہ. سارے میرے پیغمبر دے صحابہ ابو بکر بھی پاک نے, عمر فاروق بھی پاک نے, عثمان غنی بھی پاک نے, علی مولا بھی پاک نے, حسنین کریمین بھی پاک نے, طلحہ و زبیر بھی پاک نے, سعد و سعید بھی پاک نے, عبد الرحمن بن عوف بھی پاک نے, حسد تو پاک نے, بغض تو پاک نے, نفاق تو پاک نے, بزدلی تو پاک نے. اور یارو
میں کہا کرنا ابو بکر دی الف تو لگ کے علی دی یا تک گج کے بولو سارے صحابہ، سارے بولو سارے بولو سارے صحابہ پاک نے اللہ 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 زہرا پاکے علی بھی پاکے حسن بھی پاکے حسین پاکے علی دا سارا گھرانہ جلیا نبی دا سارا گھرانہ جلیا تہار تاند چشمار ہوندے اللہ اکبر اللہ توجہ کرنا درا آؤ گل کریے سیدنا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے اللہ اکبر اللہ میں قربان جاواں کائنات دے لوگ سیدنا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ کتنی عظمت والے تے کتنی شان والے اللہ صحیح البخاری دی اندر جناب سیدنا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دی ایک بڑی پیاری صفت لکھی ہوئی ہے ذرا تسی بھی سن لو محبت دے نالے اللہ اکبر اللہ صحیح البخاری وچ لکھی ہے میرے پیغمبر منبر تے تشریف فرما اور میرے پیغمبر نے اپنے بیٹے حسن وچ کر کے اپنی ران اتے بٹھایا ہے پٹ اتے بٹھایا ہے گودی اندر بٹھایا ہے اور میرے آقا اپنے بیٹے والے اشارہ کر کے فرماتے نے ہاذا ابنی سیدن اے میرا بیٹا سید تے سردار ہے ذرا پتہ رکھیا جے سیداں دا اینو میرے پیغمبر سید کہندے پے جے حضرت حسن میرے پیغمبر نے آپ سردار آکھیا کیوں آکھیا وجہ کی ذرا وجہ بھی سن لو ذرا دیکھیا جے سیدہ دا کام کیے ذرا دیکھیا جے سیدہ دی سیرت کیے ذرا دیکھیا جے سید کام کیڑے کر دینے اور ذرا دیکھیا جے کہ سیدہ نو کرنا کی چاہیدہ ہے اللہ اکبر اللہ نے قربان جاماؤ میرے پیغمبر فرماتے نے ہاذا ابنی سیدن اے میرا بیٹا سید اے میرا بیٹا سردار ہے تے بعد اندر میرے پیغمبر نے فرمایا اللہ یصلحو فرمایا کائنات دے لوگو ہے میرا بیٹا سردار اس واسطے ہے آن قریب اللہ تعالیٰ میرے بیٹے دی وجہ تو مسلمانہ دیاں دو بڑیاں جماعتاں دے درمیان صلح کروا دے گا مسلمانہ دیاں دو بڑیاں جماعتاں دے درمیان صلح رب کروائے گا تے صلح دا درمیان اندر جڑا بندہ ہے وہ جناب حسن ہونگے اور پھر وقت آیا ایک پاسے جماعت حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دیئے اور دوسرے پاسے جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ دیئے آپ نے خط لکھ کے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے بلایا اور بلا کر کے ایک مقام تے جمع کر کے اللہ اکبر اللہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دنال صلح کر لئی لڑائی مکا دیتی جھگڑا مکا دیتا اختلافات ختم کر دیتے وہ کائنات دے لوگوں پتہ لگا میرے پیغمبر دا بیٹا سید تے سیدہ دا کام توڑنا نہیں سیدہ دا کام جوڑنا ہے میرے پیغمبر دا بیٹا حسن سید تے سیدہ دا کام لڑائی بدانا نہیں بلکہ لڑائی مکانا ہے آؤ سیدو لڑائیاں مکایا کرو آؤ سر ایسے سید کوانا سوکھا ہے سردار کوانا سوکھا ہے ایسے جناب ہر تیلی پیچھے ہر وڈی تو وڈی لڑائی پیچھے کو وڈے بندے دا ہی ہاتھ ہوندہ ہے اور نہ بھائی نہ وڈا او نہیں جڑا لڑائیاں پواوے سردار او نہیں جڑا دوواں جماعتاں نو لڑا دے وے سردار او نہیں جڑا دوواں جماعتاں دے درمیان اختلاف پیدا کر دے وے سید تے سردار او ہے جڑا صلح کراوے حضرت حسن رضی اللہ تعالی عنہ دی سیرت دی عمل کرے اللہ اکبر اللہ او کیا حسن و حسین دیاں شانہ اللہ اللہ تُسی اگے کے بال بھائی نے لے آکے بھی چلو کئی رکھو سبحان اللہ سی چپ بیٹھے ذرا سارے کو سبحان اللہ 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 وہ کیا حسن و حسین
دیاں شاناں او کیا حسن و حسین دیاں شاناں کیا حسن و حسین صرف نام نہیں لینا چاہیے سیداں دا صرف بینر نہیں چھپانے چاہیے سیداں دے صرف جلسے نہیں کروانے چاہیے سیداں دے صرف ترانے نہیں پڑھنے چاہیے سیداں دے بلکہ سیداں دی سیرت اپنانی چاہیے سیداں دا طریقہ اپنانا چاہیے او کیا حسن و حسین دیاں شاناں او سارا جگ ہے او سارا جگ ہے جس دا پروانہ زہرا دیاں اکھیاں دا نور دو میں زہرا دیاں اکھیاں دا نور دو میں ہے درد جگر دے پارے نے اصحاب نبی دے پیارے نے اللہ اکبر اللہ میں قربان جاواں ماشاءاللہ جناب محترم مولانا خطیب ایشیا حضرت علامہ قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی حافظہ اللہ تعالی متان اللہ بطول حیاتی دامت برکاتہم العالیہ تشریف لے کے آئے دعا کر اللہ تعالی جناب محترم قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی حافظہ اللہ تعالی انہاں دی زندگی اندر علم اندر عمر اندر تجربے اندر اللہ مزید برکت فرمائے اور اللہ تعالی انہاں دا سایہ تا دیر ساڑھے تے قائم فرمائے اللہ اکبر اللہ توجہ کرنا درام حضرات تیزی وقار غور کر دے جانا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ذرا محبت نل پیار نل سندے چلے جانا اللہ اکبر اللہ میں قربان جاما اور میرے پیغمبر علیہ السلام اپنے دوما شہزادیاں نل جناب حسن نل جناب حسین نل اتنا پیار کر دے اتنی محبت کر دے اتنی عقیدت کر دے میرے پیغمبر انہاں دوما دے نل اتنا پیار کر دے اللہ اکبر اللہ میں قربان جاما نبی پاک دوانو سامنے بٹھا نہیں دے تے میرے پیغمبر دم فرما کر دے وَإِذُكُمَا بِكَلِمَاتِ اللَّهِ التَّامَّاتِ مِنْ كُلِّ شَيْطَانٍ هَامَةٍ وَمِنْ كُلِّ عَيْنٍ لَامَّةٍ یہ میرے پیغمبر پڑھ کے دم کریا کر دے اوے آنا کلا تذکرہ نہ سنیا کر حسنین کریمین دا ادھر نہ لوے حسنین کریمین دا تے بچیاں نو پنے ہون لال تاکے ادھر جناب تذکرہ سنے حسنین کریمین دا ادھر جناب ایتھے تاگا بنیا ہوئے کارا ادھر جناب تذکرہ سنے حسنین کریمین دا ادھر جناب باپ دے اپنے مکان نو جناب بلاواں تو بچان باپ تے ہوتے کالی ہانڈی موتی ماری پئی ہوئے ادھر تذکرہ سنے تے کرے تے نام لمے سیدین دا تذکرہ لمے جناب حسنین کریمین دا ذکر کرے حسنین کریمین دا تے دوسرے پاسے حال ہوئے کہ گھر وچ بچہ پیدا ہوئے تے باہر لیا کے پتر ٹنگ دے میں اور میں پوچھنا چاہنا ہاں کہ حسنین کریمین دی سیرت نے تینو اے درس دیتا ہے کہ مقام دی چھت تے کالی ہانڈی رکھ لے کہ حسنین کریمین دی سیرت وچوں اے سبق تینو کتھوں مل گیا ہے کہ بچیاں نو کالے تے لال ٹاکے تو بندہ پھرے اے دیکھ حسنین کریمین دی سیرت کیا ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر سامنے بٹھا کے دوواں نو دم کریا کر دے تے پڑھیا کر دے اللہ دی پناہ وچ اپنے دوویں بیٹیاں نو دیا کر دے اور فرما دے اعوذکما بکلمات اللہ التامات من کل شیطان ہامہ ومن کل عین لامہ اللہ اکبر اللہ اے کئی فون آندے نے کئی بری آندے نے لو جی بچہ ساڈا ڈر جاندا ہے بچہ ساڈا ضد کردا ہے بچے ساڈے نو نظر لگ جاندی ہے تے کوئی انہاں نو دسی رہا بھی یہ دعا یاد کرو پہ اللہ جاندہ ہے بندے ترلے لیندے نے دعا ہی نہیں آمدی پتہ ہی نہیں پڑھنی کیویں آکھنا کیے اور کیڑے لفظ پڑھنے نے حضرات تیزی وقار گل سیدھی ہے آل رسول نال محبت صحیح معنی چ اے دا ہی نام ہے کہ انہاں دیاں اداواں اپنائیاں جان انہاں دے طریقے اپنائے جان اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ اور سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ میں تے محبت ہی بولی جناب حسین دے بارے بولیا کرنا حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے او جیڑے بوخے تو منگدا
سارے آئے او بوکھے والے الہ تو صدقے حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے اللہ اکبر اللہ توجہ کرنا اللہ فرماتے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا کائنات دے لوگو میں جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت دی اندر ہے اتنا در دے اندر ذکر کرنا چاہواں گا اللہ نے مینوں حکم دیتا ہے برائی تو دور رہنا ہے سجے والے نو حکم دیتا ہے برائی تو دور رہنا ہے کھبے والے نو حکم دیتا ہے برائی تو دور رہنا ہے سامنے والے نو حکم دیتا ہے برائی تو دور رہنا ہے باہر والے نو حکم دیتا ہے برائی تو دور رہنا ہے اللہ ساری دنیا دے لوکاں نو کہندے نے برائی تو دور رہنا ہے پر برائی نو حکم دیتا ہے حسین تو دور رہنا ہے حسین تو دور رہنا ہے پتہ لگا حسین وہ ہے جنہوں رب نے آپ پاک کیتا جنہوں رب پاک کرم دا ارادہ کر لوے اللہ اکبر اللہ اور کتھے یاد آئے حضرت مولانا محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ فرمایا کر دے سن لوگو حسین خوشبو دا نام ہے حسن خوشبو دا نام ہے مولانا کیوں خوشبو کیوں کہندے دے فرمایا میرے نبی نے انہوں خوشبو آکھی ہے میرے پیغمبر فرمایا کر دے سن ریحان تایا ریحان تایا ریحان تایا فرمایا کائنات دے لوگو اے تو میں میرے پھل نے اے تو میں میریاں خوشبوواں نے وہ تانوں چمیلی چو خوشبو آوے مینوں حسن چو خوشبو آوے وہ تانوں گلاب چو خوشبو آوے مینوں حسین چو خوشبو آوے اللہ اکبر اللہ نے قربان جاوا اور کائنات دے لوگو ایتھوں لگ کے اور مجمع تک جننے بندے بیٹھی ہو ہر بندے نو میں دعوت دینا چاہواں گا میرے حسین نال پیار کریا کر حسین نال پیار کرنا بھی عبادت ہے میرے حسن نال پیار کریا کر حسن نال پیار کرنا بھی عبادت ہے میرے حسین نال پیار کریا کر حسین نال پیار کرنا بھی رب دی رحمت دا ذریعہ ہے میرے حسن نال پیار کریا کر حسن نال پیار کرنا بھی رب دی رحمت دا ذریعہ ہے وہ لوگو حدیث پاک اندر آتا ہے نبی پاک علیہ السلام نے انج کر کے اپنے دوواں شہزادیاں نو اٹھایا جامع ترمذی دی روایت شام دا وقت آن والا صحابی آیا محبوبہ گل کرم تو بعد جان لگا محبوبہ میں ایک اور گل پوچھنا چاہنا فرمایا کی پوچھنا چاہتے ہو محبوبہ تواڈے پہلواں وچ کون ہے تواڈے سجے کھبے کون ہے اے تواڈی کملی دے تھلے کون ہے اے تواڈی ردائے رحمت دے تھلے کونے تے میرے پیغمبر نے پلے پراں کیتے ایک پاس میرے حسن سن تے دوسرے پاس حسین سن تے میرے پیغمبر نے کی فرمایا او صحابیہ نوٹ کر لے آن والے پروانے نوٹ کر لے یہ دوویں میرے شہزادے نے میں انہاں نال پیار کرنا وا تے میں اللہ کول دعا کرنا جڑا انہاں نال محبت کرے گا اللہ او دے نال محبت کرے گا اللہ دنل پیار کرے گا پتہ لگا حسنین کریمین پیار کرنا یہ رب دی محبت دا ذریعہ ہے انہاں پیار کرو رب بھی تہاڈے نال پیار کرے گا اور انہاں واسطے برا نہیں سوچنا دل وچ بری گل نہیں لیانی دل دے اندر میل نہیں رکھنی میرے پیغمبر نو انہاں دا دکھ نہیں برداشت میرے پیغمبر نو انہاں دی تکلیف نہیں برداشت صحیح حدیث اندر بات موجود ہے سلسلہ حدیث صحیح اندر حضرت شیخ البانی لے کے آئے نے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ نبی پاک
علیہ الصلوۃ والسلام سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دے گھر دے کولوں دی گزرے، اندر بچیاں دے رون دی آواز آئی گئے، بچیاں دے رون دی آواز سن کر کے میرے پیغمبر مضطرب ہو گئے، میرے پیغمبر بے چین ہو گئے، اللہ دے پیغمبر اندر تشریف لے گئے۔ فاطمہ میرے بچے کیوں روندے پینے، فاطمہ میرے بیٹے کیوں روندے پینے، فاطمہ میرے بچیاں نو کی پریشانی ہے؟ بابا پیاس لگی ہے بچیاں نو، حسن نو بھی پیاس لگی ہے، حسین نو بھی پیاس لگی ہے، تے پانی کوئی نہیں جے دی وجہ تو بچے روندے پہنے، پانی کوئی نہیں جے دی وجہ تو بچے بلکھ دے پہنے۔ اللہ اکبر، میرے پیغمبر نے دوواں نو اٹھایا، اٹھا کے میرے پیغمبر باہر لے کر کے آئے۔ میرے آقا فرماتے نے صحابیو پانی ہے کسے دے کول میرے بچیاں نو پیاس لگی ہے، محبوبہ پانی تے موجود کوئی نہیں، ادھر بچے مسلسل رو رہے نے، ادھر بچے مسلسل جناب سبحان دے پینے نا۔ میرے پیغمبر نو کتنا پیارے بچیاں دے نال راوی بیان کردا ہے، میں اپنی آنکھاں نال ویکھیا اللہ دے پیغمبر نے اپنی زبان جناب حسن دے منہ وچ داخل کر دتی ہے، انج کہہ لو نا ساقیے کوثر نے اپنی زبان، ساقیے کوثر نے اپنی زبان جناب دے حسن دے منہ وچ داخل کر دتی ہے۔ حضرت حسن میرے پیغمبر دی زبان چوز کر کے خاموش ہو گئے، پھر میرے پیغمبر نے اپنی زبان جناب حسین دے منہ وچ داخل کر دیتی ہے۔ اور لوگو اے او زبان ہے جس زبان چو قرآن نکلی ہے، اے او زبان ہے جس قرآن چو سورہ بقرہ نکلی ہے، اے او زبان ہے جس زبان چو سورہ آل عمران نکلی ہے، اے او زبان ہے جس زبان چو سورہ نساء نکلی ہے، اے او زبان ہے جس زبان چو قرآن دے تی پارے نکلے نے، اے او زبان ہے جس زبان دے پارے رب کہندے لا تحرک بھی لسانک لتعجل بہ، اے او زبان ہے جس زبان دے پارے اللہ فرماتے نے وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی، اس زبان وچوں جو نکلدا ہے او علم دی وجہ تو ساڈی پیاس بجھدی ہے، تے او زبان ہی جدوں حسین نے چوس لئی ہوئے گی نا، کتنی عظمت والے نے جناب حسین حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے زبان چوس لیے تے خاموش ہو گئے نے۔ پتہ لگا میرے پیغمبر نو اتنا پیار انہاں نواسیاں دے نال، میرے کولے کتاب پئی ہے میں دے اندر پڑھیا سیدنا راوی بیان کردا ہے ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ دے نال جا رہے نے، ایک بچہ نظر آیا، میرے پیغمبر نے اس بچے دے کول جا کر کے انہوں چک لیا، او دے نال پیار کیتا۔ اللہ اکبر، اللہ صحابہ بیان کردے نے محبوب بچہ کون ہے، کہدا بیٹا ہے تانوں پتہ ہے، فرمایا مینوں تے نہیں پتا، ایدا باپ کون ہے مینوں تے نہیں پتا، محبوبہ پیار کیوں کر رہے ہو، فرمایا پیار تاں کر رہا ہاں کل ویکھیا سی میرے حسین نال کھیلدا پیا سی، میرے حسین نال کھیلدا پیا سی، اور لوگوں پتہ لگا حسنین کریم نال محبت کرنا میرے پیغمبر نال محبت دا ذریعہ، حسنین کریم نال پیار کرنا رب نال پیار کرن دا ذریعہ، جڑا انہاں نال پیار کرے گا انہاں نال میرا نبی پیار کرے گا، جدے نال میرا نبی پیار کرے گا اودے نال کائنات دا رب پیار کرے گا۔ اور میں بعد لفظاں دے اندر کہہ دینا چاہنا ہاں، دو ٹوک الفاظ اندر کہہ دینا چاہنا ہاں، میں کسے دی بالکل پن کان نہیں رکھن والا، جس مقابلے دے اندر اور جس کسی وٹی تے اور جس تکڑی تے رکھ کے جناب دے حسین دے مقابلے دے اندر کسے غیر صحابی نو تولیا جاندا ہے، کسے دوسرے تیسرے نو تولیا جاندا ہے، میں نہیں اس بات دا قائل جتھے میرا حسین ہے اتھے کوئی دوسرا نہیں ہو سکتا، جو مقام جناب دے حسین دا ہے میں حسین دے مقابلے دے اندر ایک غیر تابی نو کیویں لے کے آواں، میں جناب نبی دے نواسے دے مقابلے دے اندر ایک غیر نواسے نو کیویں لے کر کے آواں۔ القرض میرا پیار حسین نال، میری محبت حسین نال، میری عقیدت حسین نال، بلکہ ایک جگہ تے سی اے مہینہ پہلے اسی کافی سارے علماء جمع ساں اور اتھے باس ہون لگ پئی کی موقف رکھنا چاہیے ہے حضرت حسین دے بارے، اور دوسرے پاسے اللہ جان دے اس مقام تے ساڈا فیصلہ
فیصلہ ہویا بھائی اسی تے پیار کرنے ہاں حسین نال تے دعا کرنے ہاں اللہ سانو حسین نال پیار کرن والیاں وچ کھڑا کرے تے جڑا کسی اور نال پیار کردا ہے اسی اونوں ہور کچھ نہیں کہندے اسی انہاں کہنے ہاں بھائی اللہ تینوں قیامت والے دن او دے نال ہی کھڑا کر دے اللہ تینوں او دے نال کھڑا کر دے وے اسی تے جناب دے حسین نال پیار کرن والیاں چ کھڑے ہونا ہے اسی تے آل رسول دے نوکراں وچ کھڑے ہونا ہے اسی تے اہل بیت دے چاکراں وچ کھڑے ہونا ہے اسی کسے دوسرے دی صف وچ کھلونا پسند کر دے نہیں کر دے جتھے صحابہ نال پیار کرن والے ہون گے آل رسول نال پیار کرن والے ہون گے اہل بیت نال پیار کرن والے ہون گے اوتھے کھڑا ہوواں گا اور جاندیاں جاندیاں آخری ترانہ سن لو اللہ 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 میں اہل بیت دا نوکر اچھی آنکھو سبحان اللہ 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 میں اہل بیت دا نوکر ساؤنڈ آلیا تھوڑی جی روٹی ساؤنڈ نو بھی کھوا دے میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اے جنتی لوگ نے سارے عقیدہ کر مسلمان دا میں اہل بیت دا نوکر میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی کرا میں ساری عمرانو کری سیاشیانے دی کرا میں ساری عمرانو کری سیاشیانے دی علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا میں اہل بیت دا نوکر اللہ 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 خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.